سمجھو اس طرح قیامت دیاں نشانیاں آؤں گیاں جویں تسبیح ٹوٹ جائے او دے منکے زمین تے ڈگ دینے ایویں قیامت در پہ قیامت دیاں نشانیاں شروع ہو جان گیاں زلزلے آؤں گے تسی زمینہ چ دنسائے جاؤ گے شکلہ تبدیل ہو جان گیاں زلزلے کنے آئے نے لوکان یہ شکلہ مرن لگیا تبدیل ہو گئی ہزاراں واقعہ پتھران دا می پائے گا ایک جگہ پہ پتھران دا می وَزَلْزَلَةً وَخَسْفًا وَمَسْخًا وَآیَةٍ تَتَابَوْ كَنِظَامٍ قُتِيَ سِلْكُ پتھران دا می پائے گا زمینہ چ دنسائے جاؤ گے شکلہ تبدیل ہو جان گیاں زلزلے آؤں گے پھر قیامت دیاں نشانیاں ایویں آؤں گیاں اللہ جی میں تسبیح دا تاغا ٹوٹ جاندہ ہے من کے زمین تے ڈگ پہندے نے آئیے نا آمینہ دلال جناب محمد الرسول اللہ اس 17-18 نشانیاں نے اور ایک 18ویں بھی ہے آقا فرماندے نے قرب قیامت بیویاں زیادہ ہو جان گیاں بیویاں زیادہ مرد تھوڑے رہ جان گے 40 بیویاں دے اتے ایک مرد ہوئے تو ان بیویاں زیادہ نہیں بولو دے صحیح ہاں جدو بیویاں زیادہ ہو جان بندے تھوڑے ہون پھر قیامت قریب آقا ایک دن نبی علیہ السلام فرماتے نے حضرت فاطمہ بنت قیس میرے پیغمبر دی صحابی ہے آندیاں نے مسجد نبوی چ اعلان ہو جاندہ ہے الصلاۃ الجامعہ او لوگو مسجد نبوی دے اندر جمع ہو جاؤ سارے بندے مسجد نبوی جمع ہو جاندے نے میرے پیغمبر فرماندے نے حضرت فاطمہ بنت قیس نبی دی صحابی ہے مسلم دی روایت ہے آندیاں نے میں بھی مسجد دے اندر چلی جانی ہاں میرے پیغمبر نے نماز تو بعد آپ منبر تے بیگے نے آقا فرماندے نے اے میرا جرا بیٹا حسن ہے ان ابنی حاضا سیدن میرا جرا بیٹا حسن ہے سردار ہے قیامت بالکل قریب ہوئے گی اللہ حسن دی لڑی دے وچوں ایک محمد مہدی پیدا کرے گا او دا نام محمد ہوئے گا او دی ماں دا نام جیڑا آمنہ ہوئے گا او دے باپ دا نام عبداللہ ہوئے گا میرے صحابیوں او دا نام بھی میرے نام دے اتے او دی ولدیت بھی میرے نام دے اتے او دی ماں دا نام بھی میرے نام دے اتے قد کاٹ ہوئے گا او دی شکل میرے نام ملدی ہوئے گی بڑا چست ہوئے گا تے پیدا کتے ہونا ہے یمن دی ایک بستی ہے قرہ اس بستی دے وچوں نے پیدا ہو اللہ قرآن نام ایک بستی تے اس دا جمن پیارے وہ بولن لگا اللہ وہ بولن لگا اڑ کے بولے تے پٹاؤں تے ہاتھ مارے وہ 13ویں چند 27ویں سورج گرہن ہو سی اس سالے اندر ماہ رمضان لکھیا ایک روایت والے اس نو علم لدنی ہو سی عمر ہو سی سن 40 پھر مکے طرف روانہ ہو سی فوج مدینے والی فرمایا وہ آئے گا آقا فرماندے نے محمد مہدی جیڑا ہے یہ یمن دے اندر ایک قرہ بستی ہوتے پیدا ہوئے گا اور اڑ کے بولے گا چاند دی 13ویں ہوئے گی اللہ اکبر کبیرہ 27ویں سورج دی ہوئے گی 13 ہوئے گی رمضان دی یا 17 رمضان دی ہوئے گی چاند نو گرہن لگا ہوئے گا امام مہدی پیدا ہو جائے گا اے یمن دے وچوں پھر مکے دے اندر آئے گا بیت اللہ دے اندر جڑی رکن یمانی ہے اوتھے آن کے کھڑا ہوئے گا آسمان تو آواز آئے گی حاضا خلیفت اللہ ہے فس میں اوواتے او اور دنیا والے ہو میں رب کہہ رہا ہے میرا خلیفہ ہے اے دی گل بھی سنو تے دی اطاعت بھی کرو تے اللہ نے علم لدنی دے کے رب پہ جنگے لدنی علم کی ہوندہ ہے ایک ایک کو سکھے گا نہیں رب انہوں سارا کچھ دے کے سکھا کے پہ جنگے
محمد مہدی دا نام مہدی کنیت محمد نام ہے. اللہ اکبر اللہ. عیسائی تے یہودی جڑے نے محمد مہدی دے پیدا ہونے تو بعد کٹھے ہو جان گے, یہ پروگرام بنان گے مسلمانوں کو ختم کر دیں. نبی علیہ السلام فرمایا یہودی عیسائی ایویں کٹھے ہون گے جویں کھانے دے اوتے کھانا کھان والے نہیں کٹھے ہوندے. مسلمانوں کو ختم کرنے واسطے تے ہن بھی مسلمانوں کو ختم کرنے واسطے سازش نہیں عیسائیاں دی. بولو یہودیاں دی ایران دی جنگ کی ہے؟ ہاں جی کٹھے ہوئے نے آندے نہیں پہ بعد چہ پاکستان دی واری ہے. ساڈے چیف نو اللہ زندگی دے انہیں بڑا ٹھوک کے بیان کیا ادھر منہ کرنا ہی تے پھر سوچ سمجھ کے کریا دعا کریا کر اللہ ساڈے پاکستان دی فوج دی حفاظت فرمائے. جنہ ملکاں دیاں فوجاں نہیں ہوندیاں انہاں دے حال ویکھو کی ہوئے. شام کتھے وے, لبنان کدھر گیا ہے, فلسطین کدھر گیا ہے. نہ اپنی فوج دی مخالفت کریا کر, فوج دے کندھے نہ کندھا ملا کے چل. آج افغانستان چ بھی لڑ رہی ہے, بلوچستان چ بھی لڑ رہی ہے. یہ ہن آئے گا اللہ انہوں علم لدنی دیں گے, یہ کسے دا شگرد نہیں ہوئے گا. اللہ اکبر کبیرہ. یہ پھر جائے گا لوکاں نو کٹھیاں کر کے یہ جان گے 70,000 بندے دینا سمندر عبور کر کے ایک شہر ہے, اس شہر چ جان گے. یہ اسلحے نہ نہیں لڑن گے, تلوار نہیں چلان گے, آقا فرماندے نے تیر نہیں چلان گے. اس شہر دے قریب جا کے نعرہ لان دے لا الہ الا اللہ واللہ اکبر. ایک واری نعرہ لان گے شہر دا ایک حصہ جڑا سمندر چ ڈگ پوے گا. پھر دوجی دفعہ نعرہ لان گے پھر شہر دا دوجا حصہ جڑا ہے وہ سمندر چ ڈگ پوے گا. پھر تیجی دفعہ نعرہ لان گے شہر دا تیسرا حصہ بھی جڑا ہے وہ سمندر چ ڈگ پوے گا. اللہ اکبر کبیرہ. اجے محمد مہدی موجود ہون گے, فوج انہاں دی لڑ رہی ہوئے گی. ادھروں کانا دجال آ جائے گا. ایک دن جگاں دے پیر بیٹھے نے مسجد نبوی دے اندر, آپ بہ گئے منبر تے. آقا فرماندے نے میرے صحابیو جیڑیاں میں تھانوں گلاں دسنا سا او دے نال گلاں ملدیاں جلدیاں. اے میرا صحابی تمیم داری تھانوں دسے گا. اے عیسائی سی, اے سارا واقعہ بیان کرے گا. تمیم داری کھڑے ہو جاندے نے, آندے نے محبوب جی میں جدو عیسائی سا اسی 30 بندے ایک کشتی سوار ہو گئے. ایک مہینہ او کشتی جیڑی ہے سمندر دے اندر ہواواں دی گھومن کے ریچ رہی. اسی ایک جزیرے نہ لگ جانے ہاں, جزیرے تے جدو اترنے ہاں ایک بندہ وینے ہاں ہے او جانور ہے, او دے سدھ پٹھ دا پتہ نہیں لگدا پیا. وال ہی وال نے انہوں ایسا پوچھیا تو کون ہے, انہیں بول کے کیا مینوں چھڈو تھوڑے جے اگے جاؤ. اسی اگے جانے ہاں محبوب جی, اگے ایک بندہ سنگلاں دے اندر جگڑیا ہے. او دی ایک اکھ ٹھیک ہے, ایک اکھ جڑی او دی تھوڑی ہے وہ اس طرح جویں انگور دا دانا ہوندا ہے. اللہ اللہ اسی انہوں جا کے ملنے ہاں. آندہ کتھوں آئے ہو؟ اسا کیا اسی تے مدینے چو آئے ہاں. فرمایا اتھے کوئی نبی آیا ہے جی آیا ہے, وہ دا نا کی ہے محمد صلی اللہ علیہ وسلم. محمد صلی اللہ علیہ وسلم تو لڑیا بھی ہے کافرانہ. کئی دفعہ لڑائی ہوئی ہے, اللہ نے فتح سانوی دیتی ہے. تو انہیں کیا میں مسیح دجال ہاں, میرا نام مسیح دجال ہے. سنگلا جگڑی ہے, اللہ نے منو اجے کھولیا نہیں, اللہ نے منو کھولیا نہیں. اللہ اکبر اللہ. او دی اکھ جیڑی ہے ایک کانا اکھوں کانا تے ایک اکھ ٹھیک ہے. اللہ دے پیارے پیغمبر فرماندے نے او دے متھے دے اتے کاف فا را یعنی کافر لکھی ہے. وہ آئے گا, وہ کنے سال رہے گا. وہ دا پہلا دن جڑا سال دے برابر ہوئے گا, دوسرا دن جڑا 6 مہینے دے برابر رہے گا, تیسرا دن جڑا اللہ اللہ وہ مہینے دے برابر ہوئے گا. پھر کٹ دیاں دن گھنٹے تے آ جان گے. صحابی آندا ہے محبوب جی پھر ساڈیاں نمازاں دا کی بنے گا؟ فرمایا تھانوں نمازاں بھی سال دیاں کٹھیاں ہی پڑھنیاں پین گیاں.
اللہ اکبر کبیرہ، یہ بڑیاں شوبدہ بازیاں مکھائے گا، جی میں پیر نہیں مکھاندے جیلی ایویں بھی آسمان تو آرڈر کرے گا، میہ پینا شروع ہو جائے گا، زمین نو آرڈر کرے گا وچوں فصلہ اگا دے اگ پہن دیاں، مومن نو کہے گا دس تو مینوں مننا کہ نہیں، مومن کہے گا میں نہیں مندا، ساتھیاں نو آرڈر دے گا دے سر تے آرا رکھ کے نو چیر دیو، پھر کہے گا دسو تھوڑے بابے دادے کدوں دے فوت ہوئے نے، فلانی صاحب نے، اگر میں زندہ کر دیا پھر منو گے؟ اینا دے دادیاں نو زندہ کرے گا، مومنہ دا رزق بند کر دوے گا، صحابیاں نے محبوب جی پھر مومنہ دا کی بنے گا جدو رزق یہ نے بند کر، فرمایا مومنہ نو اللہ آسمانی غذا کھوائے گا، آسمانی غذا کی ہے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، میرے مومن بندے کلمے پڑھن گے اللہ انہاں دی پیاس بھی بجھا دے گا، انہاں دی بھوک بھی مٹا دے گا، یہ آسمانی غذا ہے۔ پیغمبر نے ایک لشکر تیار کیتا ہے، سارے انو زادے راہ دیتا، ایک صحابی نو نہ دیتا، بھول گئے، ایک قافلہ راہ چرام کردہ ہے، انہاں نے اپنا اپنا کھانا کھو لیا ہے، جدے صحابی دے کول کھانا کوئی نہیں، یہ بھی چونٹ دے آستانہ پہاڑ دے اولے جا کے پڑھنا شروع کر دیندہ ہے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، یہ پردہ رہندہ ہے، وہ کھانا کھا لیندے نے، جدو یہ ہوندہ ہے یہ دا پیٹ بھی رجیا ہے، یہ دے چہرے تے بھی روحانیت بڑی ہے، آج نے تیرے کو کھانا کو نہیں، تو کی کھا گیا ہے بھئی، تو ساڑھے نے چنگا رجے ہیں، تیرا چہرہ بھی چمکتا پیا، آندھا تسی کھانے اللہ کسے سو، تو میں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پڑھنا شروع کر دوں، پڑھیا کر، نبی پاک نے فرمایا جڑا کثرت نہ سبحان اللہ و بحمدہ پڑھ دا ہے، اللہ انہوں غیب دے خزانیاں چوں وافر مقدار چے حلال رزق عطا کرنے، ذرا غور کرو، یہ بڑا اچھا وظیفہ جے حضرت نوح علیہ السلام کہیں دے ہوندے سن اپنے پترانو کائنات دی ہر مخلوق دی نماز سبحان اللہ و بحمدہ، ذرا غور کیجئے، انہیں چرچے دجال موجود تے امام مہدی لردے لردے دمشق پہنچ جان گے، دمشق دی جڑی مرکزی مسجد ہے او دا شرکی ایک منار ہے، شرکی منار بن چکے ہیں سفید رنگ دا، عصر دی اذان ہوئے گی، بعد نے دعایا چاہتا ہے فجر دی اذان ہوئے گی، عصر دی اذان ہوئے گی، سارے لوگ جمع ہو جان گے، امام مہدی مصلی تے کھڑے ہون گے، ادھروں حضرت عیسیٰ علیہ السلام نے فرشتیاں دے پران دے اتے ہاتھ رکھے ہون گے، اس منارے دے اتے نازل ہو جان گے، جدوں منارے دے اتے نازل ہون گے، اللہ اکبر کبیرہ، منارے تے نازل ہون گے، آواز دین گے، آکھن گے کی اوہ لوگو ایس منار نو پوڑی لاؤ، ایس منار نو پوڑی لاؤ، منار نو پوڑی لاؤ، کرے آواز پوڑی لے آؤ، لوگ لے آمن پوڑی، اتر والے محمد مہدی تے رلی عجیب عجائب جوڑی، مہندی کرے مہدی کرے آوازہ، آنکھیں کرو تسی امامت، عیسیٰ کہے محمد امت، اے انعام کرامت، آقا فرما دینے مومنین پوڑی لان گے، حضرت عیسیٰ اترن گے، سر دے والا چو پانی نچر رہا ہوئے گا، زرد رنگ دا لباس حضرت عیسیٰ علیہ السلام نے پہنیا ہوئے گا، امام مہدی مصلی تے کھڑے ہون گے، حضرت عیسیٰ نو کہیں گے آجو تسی نبی و جماعت کراؤ، حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے میں نماز پڑھان نہیں آیا، پڑھنا آیا، میں تھوڑے پیچھے نماز پڑھنی ہے کیوں، آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن، اللہ اکبر، حضرت عیسیٰ علیہ السلام کہیں گے محمد مہدی نو تسی امامت سمجھو، سارے کم تسی سمجھو، میں ہن ذرا اے کانے دجال نہ نبڑ لاں،
تے آقا فرماندے نے کانا دجال نبی عیسیٰ نو ویکھ کے دوڑنا شروع کر دے گا، مقام لد دے اتے حضرت عیسیٰ تیر مارن گے تے کانا دجال مر جائے گا، یہ فتنہ ختم ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں امام مہدی 59 سال دی عمر پا کے یہ بھی اللہ نو پیارے ہو جان گے۔ امام مہدی حضرت عیسیٰ علیہ السلام 40 یا 45 سال زندہ رہن گے، شادی کرن گے، انہاں دی موت بھی عرب دے اندر آئے گی، انہاں دا جنازہ مسجد نبوی چوئے گا۔ آقا فرماندے نے حضرت عیسیٰ دے قدمہ نبی پاک دے قدمہ چے دفن ہون گے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی جدو حکومت ہونی ہے انصاف ہی انصاف ہوئے گا، ہر پاسے برکتیں ہی برکتاں ہون گیاں۔ حضرت عیسیٰ علیہ السلام نو نبی پاک دے قدمہ دے اندر نا، قدمہ دے اندر جگہ خالی، حضرت عیسیٰ علیہ السلام نو اس جگہ تے روضہ رسول دے اندر دفن کیتا جائے۔ حضرت عیسیٰ علیہ السلام اجے زندہ نے تے اللہ کہن کے میرے عیسیٰ ہن میں ایک قوم پیدا کرنے والا ہاں، حتی اذا فتحت یاجوج و ماجوج فہم من کل حدب ینسلون۔ ہن ہاجوج تے ماجوج قوم آن والی ہے، او دا مقابلہ عیسیٰ تیرے ساتھی نہیں کر سکتے۔ ملک ذوالقرنین نے انہوں نے ڈکا لایا ہے، وہ پہاڑاں دے وچ رہ رہے نے، تانبا تے لویا پنگلا کے انہاں پہاڑاں دے اندر دیوار کر دیتی گئی ہے۔ وہ جوج ماجوج جڑی قوم ہے انہوں چٹ دے نے، صبح اٹھ دے نے، جنی چٹی ہوندی ہے انہی پھر بنی ہوندی ہے۔ ایک کیڑیاں وانگو نکلے گی قوم، کیڑیاں وانگو۔ اللہ اکبر اللہ۔ ایک پہاڑ بہار چشمہ تبریہ، وہ بڑے سالہ تو چل رہا ہے، وہ دا پانی بڑا وسیع ہے، لیکن ایک قوم آئے گی نا جوج میں، سارا پانی پی جائے گی، جانور کھا جائے گی، انسان کھا جائے گی، جو لبے گا سارا کچھ ہی کھائی جان گے۔ نبی علیہ السلام ایک دن اچانک اپنے گھر سے نکلے بڑے پریشان، فرمایا اللہ رسول خیر تے ہے؟ فرمایا جوج مجودی قوم نے نا اس دیوار نو سوراخ کر لیا، سوراخ۔ نبی ذوالقرنین جڑے سن نا جڑی دیوار انہاں بنائی انہوں سوراخ کر لیا، منو خدشہ پہ گیا کہ وہ سوراخ چو باہر ہی نہ آ جان، لیکن رات کو انہاں سوراخ کیتا ہے، سویرے پھر اللہ نے وہ ساری دیوار نو ہی بنا دیتا۔ اس واسطے میرے بھائی عیسیٰ دا آنا، جوج ماجوج دا آنا، محمد مہدی دا آنا، آئیے یہ ساریاں قیامت دیاں نشانیاں نے، میں جڑیاں بیان کیتیاں نے اور بھی بے شمار نے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ چوری خالد صاحب اللہ ازادار اللہ آیا جو بار بیٹھا صدیق کی ازاد عنو دائی کر ماشاء اللہ اللہ کو انبر ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللہ تعالیٰ جیڑے روزے رکھے نے نا، آج آخری روزہ ہے، پتہ نہیں اگو رمضان آوڑا ہے یا نہیں۔ ایک بندہ رمضان نو کہنے لگا تو رب دا مہمان ہے تے تو ہن ساڈے کو جا رہے ہیں، تے رمضان نے کہا میں مہمان نہیں تو مہمان ہے، پتہ نہیں تو اوندے سال ہونا ہے کہ نہیں، میں تے پھر بھی سال بعد آؤں۔ وہ گل دی سمجھ آ رہی ہے کوئی نہ؟ سارے ساتھی ماشاءاللہ آج آخری جمعہ ہے نا، بول دے نہیں آخری جمعہ ہے، اور رمضان دا تھوڑا نہیں آخری جمعہ ہے نا، تے آخری جمعہ دے اندر اللہ دے کرنا کو تعاون کرنا چاہیے کہ نہیں؟ بولو ہاتھ چکو ہاں جنہاں نو پہ کرنا چاہیے، اپنے انصاف نہ کو 5000 10,000 چولی چ سٹو کو 1000 پتہ لگے۔
मसला 1 लाख हाँ जी मैं दसना सर दस मसला है कि पिछले जुमे ना मैं ऐलान किया सी अलहमदुलिल्लाह दोस्तां ने साथियों ने अलहमदुलिल्लाह बड़ा तावन किया और तकरीबन कोई 12-13 मुसले जेडे सन हो गए ते अज भी रमजान नूं खैरबाद कहंदे होया वो अल्लाह दा वली है जिहड़ा कहंदा जी एक मुसला मैं देना 1 लाख दा एक मुसला 1 लाख दा एक मुसला किन्ने दा वो बोलते नहीं इंशाअल्लाह मेरी उम्मीद है इंशाअल्लाह कोई 100 या 150 के करीब मुसला साडा हो चुके हैं अल्हम्दुलिल्लाह अल्लाह ताला थोड़ा देना 62,000 रुपया हाँ जी ते ए पर्ची ते दुआ करनी है जी ठीक जी ठीक मेहरबानी शुक्रिया गुजरावाला तो आए है जी साढ़े हाफिज तला साहब ने अब्दुल्ला हसन अब्दुल समद अब्दुल रहमान साहब इन्हां दी वालदा ने ना अपनियां वालियां वेच के ना पैसे भेजने ते कहंदे सन तुसी खुद जाके पसरूरी साहब नूं दे के आओ अल्लाह ताला इन्हां दा देना अपनी बारगाह च कबूल फरमाए और उस मां नूं अल्लाह सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए अल्लाह इन्हां दे रिज़्क च भी बरकत अता फरमाए सारे साथी कोई साथी देन तो बगैर ना अज जाए 1000 रुपया कम से कम कर हाँ जी वालिद फौत होए ने अल्लाह इन्हां दे वालिद दी कब्र नूं जन्नत दा बगीचा बना तीन मुसले पुट्ठा साहब 3 तुहाडे अच्छा माशाअल्लाह यार पुट्ठा साहब 3 दे अब्दुल ये मुजाहिद पुट्ठा साहब ना बड़ी देर बाद मैनू मिले ते बंदे बड़े बीबे ने अल्लाह इन्हों जिंदगी दे सेहत दे उची कहो आमीन अल्लाह इन्हों की आहलिया भी सेहत दे इन्हों के रिज़्क च अल्लाह बरकत भाई मुजाहिद पुट्ठा साहब माशाअल्लाह जिन्हों ही कहा ना भी यार उत्थे मरकज़ के नाल जगह लईए उत्थे मसला चाहिए किसी भी बंदे इन्हों ना नहीं की अल्लाह ताला इन्हों का देना अपनी बारगाह च कबूल फरमाए और इन्हें मेरे 2 भाइयों का आना तुसा अहबाब का आना भी अल्लाह अपनी बारगाह च कबूल फरमाए उची कहो आमीन हाँ जी होर कोई साथी है वे पूरे हाउस के अंदर माशाअल्लाह हाँ जी कोई 7 को बीबियां ने जिन्हें 5-5 हज़ार रुपया दिता है बाबा जी अब्दुल करीम साहब साडे इत्थे मुक्तदी हुंदे सन हर जुमा इत्थे पढ़दे सन इत्थे कुर्सी डाक बैठे हुंदे सन अल्लाह ताला उन्हां दी कब्र नूं जन्नत दा बगीचा बनाए और थोड़ा अल्लाह देना भी अपनी बारगाह च कबूल फरमाए उची कहो आमीन पूरे हाउस के अंदर होर भी कोई अल्लाह दा वली है बोलो कोई अल्लाह दा वली है और भी जेड़ा ऐलान करता 50,000 10,000 20,000 चलो मसला नहीं तो कम से कम कुछ ना कुछ तो देना चाहिए ना बोल दे अल्लाह ताला थोड़ा देना अपनी बारगाह च कबूल फरमाए होर कोई बाहर तो अंदर तो ऊपर तो अल्लाह ताला जिस मेरी भैन ने 5,000 दिता है अल्लाह उहदी बेटियां दे नसीब अच्छे करे अल्लाह हाँ जी 5,000 10,000 कोई नहीं अज बोलो उठो तो सही अल्लाह ताला थोड़ा देना कबूल फरमाए कोई साथी अज देन तो बगैर ना जाए इंशाअल्लाह ये नहीं है आंदे ने कतरे कतरे ना समुंदर भर जाए बोल दे हाँ जी होर कोई दरवेश अल्लाह दा मैं ये दुआ करना अल्लाह जेड़े अज दे जुमे ते पिछले जुमे जिन्ना तेरे घर ना तावन कीता अल्लाह इन्हां जन्नत च हज़रत उस्मान दा गुआन दे उची कहो आमीन अल्लाह जिन्हां नूं तू जहन्नम तो आजाद कीता रमजान के अंदर अल्लाह सानू भी उन्हां लोकां च शामिल कर लै अल्लाह रमजान दा आखिरी जुमे अल्लाह उन्हां लोकां च सानू भी शामिल कर लै जिन्हां नूं जहन्नम तो आजाद कीता अल्लाह इन्हां बीबियां नूं शामिल कर लै अल्लाह इन्हां अपने बंदियां नूं शामिल कर लै मेरे मौला असी बड़े गुनाहगार हाँ सियाकार हाँ साडे गुनाहां नूं मुआफ फरमा उची कहो आमीन अल्लाह इस रमजान नूं साडी जिंदगी दोबारा फिर लिया हाँ जी किन्ने हेलो 20,000 रुपया साडे दोस्तां ने दिता है ज़कात फंड दे विचों अल्लाह देना कबूल फरमाए हाँ जी ते यार मैंने पता है सारे पता है नहीं आपको दसना पैंदा ना तू फिर आप दस लै किनू नहीं पता भाई भैया नाल जगह लईए मैं पहले जुमे ते रौला पान दिया अल्लाह ताला भैया नाल है जी दीवार है ना ये जगह लईए 29 मरले ये पैसे 1 करोड़ 6 लाख रुपया दे छड़िया
हेलो हैं? अच्छा